بچہ فقیر دو دناں دا بھکھا اے، اللہ دے ناں تے روٹی کھوا دیو۔ او نہ منگیا کرو، روٹی دا وعدہ اللہ تعالیٰ نے کیتا اے، اوہناں دینی اے۔ تسی فیر سالن ای دے دیو۔ آ گیا۔ اوہ کون آ گیا؟ بھجدی کھوتی آ، اوہ آ گئی۔ بڑا افسوس اے جی چاچے ہوراں دا، بڑے چنگے بندے ہوندے سی۔ بس جی، جس طرح رب دی رضا۔ کی ہویا سی نے؟ یار، تہانوں پتہ ای اے ویر کدوں نا چڑھ رہیا اے۔ ہاں، ایہہ تے گل اے۔ اوئے، نکلے نیں باہر ای موٹر سائیکل تے، اگے اک بندہ آیا، ہتھ دتا بس، اوہناں سمجھیا خورے بہن واسطے وے۔ اوہنے پستول کڈھی اے، سدھا متھے تے فیر لگا نے۔ یا اللہ تیرا شکر اے، اکھ تے بچ گئی نا۔ او شکر آ میرا بھرا بچ گئے۔ او کیوں؟ او باہر پاگل خانے والیاں گڈی بھر کے کھڑی اے۔ او چلو پرا ہو۔ گائز، ایہہ بندہ اسلام آباد سے مجھ سے ملنے واسطے آیا ہے، تو اور اس کا پیار اور محبت، یہ بندہ نہ دیکھ سکتا ہے اور نہ سن سکتا ہے۔ آپ لوگوں سے بھائی نہ ہوئے ویڈیو بنا۔ کی ہویا؟ او یار، بھلوان دا 2 کروڑ روپیہ نکلیا تے میں اوہنوں دسن چلیا۔ توں چپ کر، میں آپوں جا کے دسنا واں، اوہ ماڑا بندہ کتے اٹیک نہ ہو جائے۔ جے تہاڈی لاٹری 2 کروڑ نی نکل آوے تے تسی کی کراں گے او؟ جناب، اللہ تہاڈی زبان مبارک کرے، جے میرا نکل آوے نا تے کروڑ وچوں میں تہانوں چا دیاں گا۔ او پانی لاؤ، پانی۔ ایہہ ویکھیں کی لکھیا اے۔ کی ہویا، کرونا؟ قبض ہوئی اے؟ ڈھڈ درد؟ او ہویا کی اے؟ امی دی یاد آ گئی اے۔ او کیوں؟ امی کہندی ہوندی سی، پڑھ لے۔ کون؟ باجی، تہاڈے گھر برف ہے؟ ہاں جی ہے۔ دودھ ہے؟ وہ بھی ہے۔ آہ دو گلاس دودھ تھوڑے بنا دیو، بڑا دل گھبران ڈیا۔ بھجے سنا۔ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ او اے لے سگرٹ پی۔ او میں نہیں پیندا۔ او لے۔ پاگلا، سگرٹ پینے والا بندہ بڈھا نہیں ہوندا۔ کیوں؟ او جوانی چ ای مر جاندا اے۔ او چاچا، اودھر کی ویکھی جانا ایں؟ او گھنٹہ ہو گیا یار، او کتا میرے ول ای ویکھی جاندا اے۔ او چھیتی چھیتی چاہ پی لے، اوہنے آپدی پیالی پچھان لئی اے۔ کون؟ باجی، تہاڈے گھر پکھا ہے؟ ہاں جی ہے۔ منجی ہے؟ وہ بھی ہے۔ اے پراں ہو، میں 2 منٹ لگ کے سدھا۔ ارے آ بیماری پینی آ تیرا لک۔ لاری اڈے سٹیشن، لاری اڈے سٹیشن۔ بھائی، سٹیشن جانا، کنے پیسے؟ 50 روپے، چل بہہ۔ بھائی، 20 روپے لے لئیں۔ ویہاں چ کون لے کے جاندا؟ میں لے کے جانا، بہہ پچھے۔ چاچا جی۔ ہاں جی۔ شادی کیوں نہیں کیتی؟ یاد نہیں رہی۔ سٹیشن، لاری اڈے سٹیشن۔ بھائی، سٹیشن جانا، کنا کرایہ؟ 50 روپے۔ میں تے 10 روپے دے کے جانا۔ 10 روپے دی تے کوئی چنڈ نہیں ماردا۔ مینوں دے، میں مارنا۔